حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ رات دا وقت ہے، فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ گشت کر دینے پہ، رات دا وقت نقاب پا کے گشت کر دینے پہ، گلیاں بازاراں دے چکر لان دینے پہ، وین دینے پہ کوئی غریب بھکھا تے نہیں سوتا، کوئی پریشان حال تے نہیں، کوئی تنگ دستے نہیں، جناب والا گلیاں بازاراں میں چکر لان دینے پہ حکمران او ہوندا ہے جڑا غریب عوام دے جناب والا حال تو واقف ہوئے، جڑے غریبان دے دکھاں تو واقف ہوئے، جڑا غریبان دے معاملات تو واقف ہوئے۔ فاروق اعظم دیکھیا کی رات دا ویلے گلیاں بازاراں میں چکر لان دینے پہ، جناب والا جدوں دو گلیاں رہ گئیاں، جدوں دو گلیاں رہ گئیاں، دیکھیا کی اذان فجر شروع ہو گئی، دیکھیا کی اذان فجر شروع ہو گئی۔ جناب فاروق اعظم غلام نو کہنے نے، اے غلاماں دو گلیاں رہ گئیاں نے، نماز پڑھ کے گشت کر لوانگے، منہ اتے نقاب پایا ہویا ہے، اے نہ کوئی ویکھے خلیفۃ المسلمین گلیاں میں جو پھر دے پیا، اے ہی ہووے کوئی فقیر گزر دے پیا، جناب والا پیوند والا لباس پھٹیا پرانا لباس پیوند لگے ہوئے، منہ تے نقاب پا کے گلیاں بازاراں وچ چکر لان والا امیر المومنین جڑا غریباں دے حالات ویندا ہے پیا، غریباں دے جناب معاملات تکدا ہے پیا۔ او فاروق اعظم آپ نے فرمایا بیلیا فجر دی نماز پڑھ کے باقی دو گلیاں دا معائنہ کر لوانگے، انہاں نو ویکھ لوانگے۔ جدوں نماز پڑھی ہے جا کے گلیاں دا گشت شروع کیتا ہے تے ویکھیا کی ہے ایک جھونپڑی ہے، او دے جناب والا اندر ایک بڑیا بہ کے کہندی ہے پئی میں قیامت دے روز عمر کولو جواب لوانگی، عمر دا حساب لوانگی، اللہ دے دربار وچ عمر دی شکایت کرانگی، عمر دے کولوں پچھانگی۔ او میرے بھائیو جدوں جناب فاروق اعظم نے اینی گل سنی، او بڑیاں نو پوچھیا بی بی تیرے رون دی وجہ کی ہے؟ انہیں آکھیا میں رواں کیوں نہ، میرا خامد دنیا تو چلا گیا ہے، میرا بندہ میرے سروتے کوئی نہیں، 25,000 یا 2500 درہم دی مقروض ہاں، میرا قرضہ بھی کوئی نہیں لیندہ پیا، میں مقروض ہاں، قرض والے قرض پوچھ دینے میں کتھوں دے ماں، میں مقروض ہاں۔ ادھر جدوں اینی گل کی تھی بی بی بول کے کہن دیئے لیکن ایک گل ضرور ہے آن والیا پاوے کوئی دنیا دار میرا قرض اتار دوے لیکن میں فاروق اعظم نو چھوڑاں گی نہیں، میں اللہ دے دربار وچ پیش کرانگی۔ میرے بھائیو توجہ کرے آجے جدوں اینی گل کی تھی فاروق اعظم کہندے نے نیمائی پریشان آئیو اے وعدہ کری تیرا قرض اتار دینا ماں، تیرے دکھ دور کر دینا ماں، ایک قیامت دے روز عمر کولو حساب نہ لوی، عمر کولو پوچھی نہ، تیرے معاملات میں ٹھیک کر دینا۔ اینی گل کی تھی بی بی کہن دیئے آن والیا اے گل چھڑ دے، میں نو لگ دے تو کسے نیک ماں دا پتر ہے، تو کوئی نیک ہے لیکن اے تیرا میرا وعدہ ہے تو میرے نال پلا بھی کریں، لیکن عمر نو میں اللہ دے دربار وچ پوچھاں گی۔ ادھر جناب والا فاروق اعظم بیت المال وچ گئے، جناب والا یا آٹے دا توڑا اپنی کمر اتے چکیا، اوندیاں خادم کہندہ ہے حضور میں نو چکا دے وہ میں چک کے لے جانا وا۔ ادھر فاروق اعظم دیاں اکھاں وچوں موٹے موٹے آنسو آ گئے، آپ رو کے کہندے نے او بیلیا دنیا وچ تے میرا پار چک لمے گا، جدوں قیامت دا دیہڑا آئے گا
جدو نفسا نفسی دا عالم ہوئے گا میرا پار ادو چکے گا میرے نال وعدہ کر لے جے چک سکنا ہے جے میرا بوجھ چک سکنا ہے قیامت روز چک لوی میں تینو چکا دینا وا اے در جناب والا غلام نے جدو اینی گل سنی اکھاں وچ آنسو آ گئے عرض کیتی حضور میرے وچ اینی طاقت نہیں میں قیامت دے روز تہاڈا پار چکاں حضور تسی لے جاؤ اے در فاروق اعظم چل دے او بڑیا دے مکان تے گئے نے برقع پایا نقاب کیتا ہوئے آکھیا یوں نہ لیا ذرا مینوں دس تو کون ہے آکھیا بی بی سائل دا سوال سائل دی ذات نہیں پوچھی جاندی او دی اوقات نہیں پوچھی جاندی تو سوال کیتا ہے میں تینوں عطا کیتا ہے بی بی چھڑ میں کون ہاں اے در جناب والا قرض بھی دے دیتا مال بھی دے دیتا آٹا بھی دے دیتا اے پھر ہویا کی ادھروں مولا علی تے حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ آپ دونوں ہستیاں چل دیاں اوندیاں نے پئیاں ادھر فاروق اعظم کی کہندے نے پے مائی دے کول پے کے آکھیا بی بی مینوں اے لکھ دے جدوں قیامت دا دہاڑا آئے گا تو فاروق اعظم نوں اللہ دے دربار وچ پیش نہیں کریں گی اے مائی مینوں تحریر کر دے جدوں قیامت دا دہاڑا آئے گا تو اللہ دے دربار وچ عمر نوں پیش نہیں کریں گی اے درمائی کہندی ہے پترا اے گل نہ کر میں اللہ دے دربار وچ پیش کراں گی جناب والا مائی کہندی ہے پیش کراں گی فرمایا مائی تیرا کم پورا ہو گیا ہے اے میرے نال وعدہ کر تو پیش نہیں کریں گی اے در مائی کہندی ہے پترا جا تو نیک لگنا ہے میں عمر نو پیش نہیں کران گی جا میں عمر نو معاف کیتا میں تیرے نال وعدہ کرنیاں جا معاف کیتا ادھر جناب عمر فاروق دے کول مولا علی آ گئے عبداللہ ابن مسعود آ گئے آ کے کہندے نے اے امیر المومنین فاروق اعظم ایتھے کی کر دیو پے ایتھے کی کر دیو پے ایتھے کیوں بیٹھی ہوئی ہو جدو اینا نہ لیا بی بی بول کے کہندی ہے او نہ لیا مینوں پتہ چل گیا تو تے عمر فاروق ہے آکھیا تو ہی عمر فاروق ہے حکمران انہوں کہندے نے جڑا جناب رایا دے معاملات تو واقف ہوئے فرمایا میں عمر کو پوچھاں گی کہ جے حکومت کرنی نہیں ہوندی تے چھڑ کیوں نہیں دیندا جے تیرے کو غریباں دا حال سنواریا نہیں جاندا تو چھڑ دے کوئی اور اللہ دے دے گا آکھیا بی بی میں عمریاں میرے تے راضی ہو جا بی بی آکھیا جا معاف کیتا